سمجھ نہیں آئی لیکن آپ کو سمجھ آئی، چلو سمجھ آئی، محبت کے ساتھ سماعت کیجئے گا۔ تجھ کو سونے مولا دے بوگے تے نگاہ ہو دیا میں کی تو منگ مولا دے بوگے تے تو منگ مولا دے بوگے تے تو منگ مولا دے بوگے تے عطا ہو دیا میں کی تو جھک مولا دے بوگے تے تو جھک مولا دے بوگے تے تو جھک مولا دے بوگے تے نگاہ ہو دیا میں کی تو منگ مولا دے بوگے تے جڑے اوتھے نہیں کر دے ادب آقا دے یاراں دا، جڑے اوتھے نہیں کر دے ادب آقا دے یاراں دا، اوتھے تے ایتھے اونا نو، اوتھے تے ایتھے اونا نو سزاواں ہو دیا میں کی تو جھک مولا دے بوگے تے تو جھک مولا دے بوگے تے نگاہ ہو دیا میں کی تو منگ مولا دے بوگے تے تو منگ مولا دے بوگے تے بٹھا کے کول بچیاں نو سنا اصحاب دے قصے، سنانا چاہتے ہو، سننا چاہتے ہو؟ محبت کے ساتھ دونوں ہاتھوں کو بلند کر کے، جب میرا یہ جملہ مکمل ہو دونوں ہاتھوں کو بلند کر کے آپ نے بیداری کا ثبوت دینا ہے۔ بٹھا کے کول بچیاں نو سنا اصحاب دے قصے، بٹھا کے کول بچیاں نو سنا اصحاب دے قصے، تو اپنی نسل دے وچ پھر، تو اپنی نسل دے وچ پھر وفا ہو دیا میں کی تو منگ مولا دے بوگے تے تو منگ مولا دے بوگے تے تو منگ مولا دے بوگے تے نگاہ ہو دیا میں کی تو جھک مولا دے بوگے تے تو جھک مولا